السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده ورسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي قل لأزواجك أزواجك وبناتك ونساء المؤمنين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم اللهم صل على محمد وعلى آل محمد
وعلى آل محمد وبارك وسلم وسل عليه. حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا میرے اور تہاڈے پیر و مرشد امام اعظم اور پوری کائنات دے قائد اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے میرے عزیز بھائیو، ساتھیو، بزرگو، انتہائی احترام دلائق اور قابل صد احترام ماؤ معززات بہنوں، دعا ہے اللہ اپنی رضا رحمت نال قرآن و حدیث دے اس تعلیمی اور تبلیغی پروگرام نو جڑا خطبات جمعات اندر یہ تہاڈے اس جامعہ الفاروق دا ادنا جا طالب علم عرض کرتا رہندا ہے، اللہ سونا اپنی بارگاہ اندر اینو قبول و منظور فرماوے اور میرے دوستاں بھائیاں دی تہاڈی ساتھیاں دی تشریف آوری اللہ سونا آخرت اندر نجات دا ذریعہ بڑھاوے اور سارے واسطے دل دیاں تہاں وچوں دعا دے کلمات نکل دے رہے کہ جتنے دوست دور دراز تو تشریف لیان والے روحانی ماواں بہناں اور پھر آن والے دوستا واسطے انتظام اور اہتمام فرمانے والے ان جوانا دیاں کاوشاں محنتاں اللہ ساڈا منٹ منٹ لگیا ہویا اپنی بارگاہ اندر شرف قبولیت نال نوازے. اس سلسلے اندر اج دا مضمون حضور صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں تو بعد حضور کی بیٹیاں صلی اللہ علیہ وسلم. یہ تو پتا ہے کہ آئندہ جمعہ پیارے نبی دی عظمت اور شان اندر ورفعنا لکا ذکرک دے عنوان نال ہوئے گا، تو آج عرض کرنا ہے حضور صلی اللہ علیہ وسلم کی بیٹیاں. اللہ اکبر اللہ اکبر. اس مضمون دا نام لین والی نگاہاں شرم نال چک جاندیاں نے، انہاں دی عظمت انہاں دی شان اور انہاں دے حیا دے جو شہرے اللہ نے اپنے قرآن اندر بیان فرمائے، جو نبی صلی اللہ علیہ وسلم نے انہاں دے حیا اور کردار دے متعلق ارشادات بیان فرمائے، یقیناً ایمان تازہ ہو جاندا ہے. میرے پاک پیغمبر دیاں بیٹیاں دا ایک ایک عمل امت مسلمہ دیاں عورتاں واسطے بیٹیاں واسطے مشعل راہ بن جاندا ہے. اے کاش کہ مسلمان بیٹیاں پیارے نبی صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں دی نقل مارن، نبی صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں دے نمونیاں نو اپنان تے ویکھو معاشرے اندر انقلاب آندا ہے کہ نہیں. اگر بیٹی فاطمہ ہوئے تے بیٹے حسن اور حسین پیدا ہوندے نے. اللہ اکبر اللہ رضوان اللہ علیہ مجمعین. میرے بھائیو، اے میرے ویرو، میری روحانی ماں اور بہنوں، سیدہ فاطمہ تے او نے نا کہ جیڑیاں فرمان کہ علی میرا جنازہ بھی رات نو اٹھانا، اے نبی دی بیٹی دے ہاں جی الفاظ نے، نبی دی بیٹی دی گفتگو ہے. تے اج کل مسلمان بیٹی اپنے آپ نو سیدہ بھی کہلاوے لیکن اے دے باوجود ننگے منہ
بناؤ سنگار کر کے بڈی کھپڑ تے انج سامنے آوے لوگاں دے جویں 18 سالاں دی جوان ہوندی ہے ہے جی تے کوے میرا فاطمہ نال تعلق ہے ہے جی لیکن نال اے وی کوے کہ جی اے پردہ جڑا ہے تے منافقت دی علامت ہے استغفر اللہ معاذ اللہ معاذ اللہ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا رضی اللہ تعالی عنہا انہاں نے ویکھیا نا کہ عورتاں دے جنازیاں تے کپڑا ایویں ہی پا دتا جاندا سی جویں مرد دی چار پائی تے او دے جنازے تے کپڑا پا دتا جاندا سی جویں مرد دا جسم کپڑے تو باہر نمایاں نظر آندا سی یعنی ننگا نہیں لیکن کپڑا پایا ہوندا لیکن پتہ لگدا سی کہ اے بندہ اس قدر ہے اس طرح ہے موٹا ہے پتلا ہے ادا جسم کس قسم دا ہے تھوڑا بہتا یہ دے اندر اسی طرح ہی عورتاں تے انہاں دے جنازیاں تے کپڑا پایا جاندا سی حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے مینو یہ بات پسند نہیں ہونا ان چاہیدا ہے کہ کوئی ہور طریقہ اختیار کیتا جائے ایک لونڈی نے حضرت فاطمہ نو دسیا کہ شام دے علاقے اندر ایک رواج ہے کہ عورت دے جنازے تے کپڑا پایا جاندہ ہے اوویں میں پا کے دسا حضرت فاطمہ فرماندیاں نے دسو اس عورت نے لکڑا منگائیاں ٹہنیاں منگوائیاں او نیچے رکھ کے نا چار پائی دے اتے اتے کپڑا پا دیتا پتہ نہیں تھلے کی ہے کی نہیں حضرت فاطمہ نے بہت اس طریقے نو پسند فرمایا اے دے بعد خواتین دا جنازہ اسی طرح ہی اٹھایا جانے لگیا اللہ اکبر اللہ اے نبی دیاں بیٹیاں دا عمل ہے میں دساں گا اللہ دے فضل نال مگر نال دعا بھی کراں گا کہ اللہ مسلمان بیٹیاں نو بھی پیارے نبی دیاں بیٹیاں جیسی ہدایت اور اونا جیسی توفیق عطا فرما کہ اے وی اونا دیا قدماں وچوں اٹھنے دی سعادت حاصل کرن مگر سعادت ملے گی تے عمل نال ملے گی بھائیو میرا واد اختلاف اور انتشار تو بالکل مبرہ اور پاک ہویا کر دے میں تے اتنی بات دسنا کہ اسی تسی مسلمان اگر قرآن و سنت دے مطابق جو دین آسمانہ تو نازل ہوئے ہے او دے مطابق عمل کرانگے تے قیامت والے دن اللہ دے ہاں سرخروئی حاصل ہوئے گی اللہ جنت عطا فرمائے گا جی بھائی میں عرض کر رہا ہوں بھائی میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد سبحان اللہ صلی اللہ علیہ وسلم پیارے پیغمبر دیاں بیٹیاں دے بارے اندر اللہ دا قرآن بولیا اللہ نے فرمایا یا ایوہ النبی قل لأزواجک وبناتک ونساء المؤمنین فرمایا اللہ تبارک و تعالی نے اے میرے پیارے محبوب پیغمبر اے میرے نبیوں دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دیجئے اپنیاں بیویاں نو و بناتک اور اپنیاں بیٹیاں نو و نساء المؤمنین اور مومن مومنین یعنی مومنہ دیاں عورتاں نو مومنات عورتاں نو آکھ دیو اللہ نے ایتھے عورتاں دے تین گروہ انہاں دا ذکر فرمایا ہے ایک پیارے نبی دیاں بیویاں اے وی تین تو زیادہ ایتھے وی جمع دا صیغہ بولیا دوسرا حضور دیاں بیٹیاں بنات جمع دا صیغہ بولیا اے وی تین تو زیادہ اللہ اکبر اور نال نال و نساء المؤمنین ایتھے وی جمع دا صیغہ بولیا کہ اے وی تین نالو زیادہ یعنی عربی زبان دا طریقہ کار ہے نا کہ یعنی دو تو زیادہ تین یا تین تو زیادہ واسطے جمع دا لفظ آندا ہے ورنہ دو واسطے تسنیہ بولیا جاندا ہے واحد ایک واسطے بولیا جاندا ہے یعنی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں دے بارے اندر قرآن اندر حکم موجود ہے یعنی قرآن دی سری نس نال موجود ہے کہ اللہ دے پیارے نبی دیاں بیٹیاں تین یا تین نالو زیادہ حضور دیاں حقیقی بیٹیاں موجود نے مگر وہ میں کہنا کتنے بے سمجھ لوگ نے کتنے دین تو دور لوگ نے اللہ دے قرآن دا بھی انکار کرنے والے جڑے نبی
بیبیاں دھیاں دا انکار کر دے نے معاذ اللہ سننا معاذ اللہ کہندے سن نہیں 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 اے اور بیٹیاں آئیاں ہوئیاں حالانکہ قرآن مجید اندر اللہ نے وضاحت نال اس مسئلے نو بیان فرمایا یعنی کسے دوسرے شوہر دی بیٹی اگر جناب دوسری بیوی نال کسے متعلقہ بیوی عورت نال او نال آ جاوے او دے نال نکاح ہو جائے یعنی او دی بیٹی اینو رب آئے باکھیا گیا ہے یعنی او دے واسطے قرآن اندر عربی زبان اندر الگ الفاظ موجود نے الگ لغت موجود ہے یعنی انہوں ربائب بولیا جاندہ ہے ربائب ربائب دے لفظ نال انہوں نے یاد کیتا جاندہ ہے اور نال اللہ نے اس سے سورہ احزاب اندر جس سورت دی آیت صدنا جے طالب علم تلاوت کیتی ہے سورہ احزاب دی آیت نمبر 5 اندر اللہ نے وضاحت نال بات بیان فرمائی اللہ کریم نے فرمایا ادعوہم لآبائیہم ہوا اقسط عند اللہ فرمایا اپنے باپاں دی طرف نسبت کر کے پکارو اے اللہ دے نزدیک زیادہ پکا تے صحیح تے اچھا مسئلہ ہے اللہ نو بڑا پسند ہے یعنی متبنیت والی بات متبنہ بنانے والی بات ہیں جی او کسے ایک دا لڑکا ہوئے اور متبنہ دوسرے نو جس طریقے نال رواج ہے غلط ہے دوسرے نو بیٹا دے دیتا گیا یہ دوسرے باپ نال دوسرے مرد نال انو منسوب کیتا جاندہ ہے اللہ نے اس بات تو منع فرمایا ہے اے کیویں ہو سکتا ہے کہ اللہ دے قرآن اندر اختلاف ہوئے اللہ دی کلام اندر ذرہ برابر اختلاف موجود نہیں اس کر کے اے نہیں ہو سکتا کہ اللہ اس بات کو منع بھی فرماوے کہ اے ہو جائے یعنی اجاز نال ہیں جی اشارے کنائے نال یعنی مجازی طور تے یعنی بیٹیاں ہیں جی مسلمان عام عورتوں نو بیٹیاں آکھ دتا گیا ہوئے اے نہیں نبی دیاں حقیقی بیٹیاں دوسریاں نبی صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں بن والیاں انہاں دے نال آن والیاں بچیاں انہاں نو بھی بنات دے لفظ نال نہیں یاد کیتا گیا میں وضاحت کر چکے ہاں انہاں نو ربائب دے لفظ نال یاد کیتا گیا لیکن اللہ تعالیٰ نے پیارے نبی صلی اللہ علیہ وسلم واسطے بیویاں واسطے الگ لفظ استعمال فرمایا بیٹیاں واسطے الگ لفظ استعمال فرمایا اور عام عورتاں واسطے مومنان دیاں عورتاں بیویاں یا بیٹیاں عام مسلمان عورتاں واسطے اللہ نے ونساء المومنین دا لفظ بیان فرمایا ہن دے اندر اشکال تے رہ ہی نہیں گیا اللہ اکبر اللہ تبارک و تعالی نے اس بات کی وضاحت فرمائی مگر میں آنا میرے ویر اے میرے بھائی او کتنا بے سمجھ آدمی او کتنا بے وقوف ہے جڑا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں دھیاں دا انکار کردا ہے او لوگو میرے پیارے نبی دیاں چار بیٹیاں یکے بعد دیگرے اللہ نے سیدہ خدیجہ الکبریٰ وچ عطا فرمائیاں میرے نبی دیاں حقیقی بیٹیاں سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے بطن وچو اللہ نے میرے نبی نو عطا فرمائیاں مگر میں کہنا اس بندے نو عقل دے ناخن لینے چاہی دے نے جڑا کہندا ہے کہ نبی دیاں دھیاں معاذ اللہ ایک بیٹی تو علاوہ باقی دھیاں اصلی نہیں سن استغفر اللہ لا حول ولا قوت الا باللہ علیاذ باللہ سو ویری توبہ کرنے آ مگر کیڈا بے سمجھ آدمی کہ جڑا میرے نبی دیاں دھیاں دا انکار کرے میں تے اتنی بات کہاں گا او لوگو اگر کسے مولوی صاحب کسے قاری صاحب کسے چودھری تے خان صاحب تے ملک صاحب نو آکھ دے وے اے محترم ہن جی او دے دروازے تے آ کر کے کہہ دے وے اے چودھری تیریاں دھیاں معاذ اللہ اصلی نہیں نے اگر جڈا وی گیا گزریا کیوں نہ ہوئے گا اودوں تک سا نہیں لے گا جدو تک وہ سر پیروں کی تھائی نہیں کر دے گا وہ عام بندے دا اے عام بیٹیاں دا اے عام مسلمان دا اے حال ہوئے اتنا تعلق اتنا حیا اور غیرت دی کم کرے لیکن میں کہنا میرے نبی دیاں دھیاں دا انکار کرن والا او دا اسلام نال کوئی واسطہ نہیں او دا پیارے نبی نال کوئی واسطہ نہیں استغفر اللہ معاذ اللہ سوری معاذ اللہ اسی کہنے ہاں میرے نبی دیاں اللہ اکبر میرے نبی دیاں دھیاں دے بارے اندر او جڑا کہندا ہے جی نہیں نہیں
اصلی نہیں، اسی کہنے ہاں اس ساتھی نو پیار نال سمجھانے دی کوشش کرنے ہاں، او میرے نبی دیاں دیاں دا انکار نہ فرمایا کر، شریر نسے قرآنی نال موجود، پھر میرے پاک نبی دے فرامین موجود نے سیرت دیاں کتاب اندر، میرے نبی دی ہر سیرت دی کتاب اندر حضور دیاں چار بیٹیاں دا ذکر آئے گا، سب تو پہلی اور بڑی بیٹی سیدہ زینب بنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ نے پیارے نبی نو پیارے پیغمبر جدو 30 سالہ دے ہوئے یعنی 30 سالہ دی عمر اندر پیارے نبی نو اللہ نے سیدہ زینب عطا فرمایا رضی اللہ تعالی عنہ، حضرت زینب دا نکاح مکے اندر ہی حضرت ابو العاص بن ربیع نال ہویا، ابو العاص بن ربیع نال حضرت زینب دا نکاح ہویا، ابو العاص دی والدہ حالہ بنت خویلد اور میرے نبی دی بیٹی سیدہ زینب دی والدہ خدیجہ بنت خویلد یعنی حالہ بنت خویلد اور خدیجہ بنت خویلد اے سگیاں بہنا سننا، یعنی اے پیارے نبی دی بیٹی زینب خدیجہ دے بطن وچو، اے ابو العاص جڑے حالہ دے بیٹے حالہ بنت خویلد، اللہ اکبر، حضرت خدیجہ دی سگی بہن حالہ دے بیٹے ابو العاص بن ربیع انہاں نال اے نکاح ہویا اے نا، ہن جناب اگلی بات سو، پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سارے آکھیا کرو تڑپ کے صلی اللہ ہو، جی جی صلی اللہ علیہ وسلم، پیارے پیغمبر نے اعلان نبوت فرمایا 40 سالہ دی عمر میرے پاک نبی دی، ادھروں 10 سالہ دی سیدہ زینب ہوئیاں نے نا جوان ہو چکیاں نے، پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے نکاح، پیارے پیغمبر نے نکاح یعنی کچھ سالہ بعد یعنی سیدہ زینب دا مکے اندر نے دیا ہویا، 13 سالہ زندگی میرے نبی میں اعلان نبوت تو بعد مکہ مکرمہ اندر پیارے نبی نے گزاری نا، اس عرصے اندر سیدہ زینب دا ابو العاص نال نکاح ہوئے، جدو میرے نبی نے اعلان فرمایا اجے تک سیدہ زینب شادی شدہ نہیں، اپنی امی دے نال سیدہ خدیجہ دے نال ہی اسلام لے آندیاں نے، سبحان اللہ، اے میرے نبی دی بیٹی سیدہ زینب رضی اللہ تعالی عنہ اپنی امی خدیجہ دے نال مسلمان ہو جاندیاں نے، جو ہی پیارے نبی نے اعلان نبوت فرمایا سیدہ خدیجہ نے کلمہ پڑھیا، نال ہی توتلی جی زبان نال سیدہ زینب بھی کلمہ پڑھ دیاں نے، کہندیاں نے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد رسول اللہ، نالی السابقون الاولون اندر شامل ہونے والیاں سیدہ زینب رضی اللہ تعالی عنہ، مگر ابو العاص انہاں دا اسلام تاخیر اندر رہا، جنگ بدر اندر ابو العاص اے وی قریش مکہ دی جانب نے نا، ہن عبداللہ بن جبیر انصاری رضی اللہ تعالی عنہ میرے پاک نبی دے صحابی عبداللہ نامی نے اینوں گرفتار کر لیا ہے، اسیر کر لیا نا اپنی پناہ اندر لے آیا ہے، فدیا دے کے ہن اینا سارے قیدیاں نو آزاد کیتا جانا سی نا، فدیا لے کر کے آزاد کیتا جانا سی، فدیا دین والے دے رہے نے آزاد کروا کروا کے اپنے قیدیاں نو لجا رہے نے نا، ادھروں میرے پاک پیغمبر دی بیٹی سیدہ زینب نے او قیمتی ہار جڑا سیدہ خدیجہ اپنی بیٹی نو جہیز اندر دتا سی او میرے نبی کول روانہ فرمایا، میرے پاک نبی ویکھ کے حضور فرمان لگے اے ہار تے میری بیٹی زینب دی طرف آیا ہے، اپنے شوہر دی وفا دی خاطر اپنے شوہر نال بہترین سلوک دی خاطر انہیں ہار فدی اندر بھیج دیتا ہے، اے بات تسا سنی کہ میرے پیارے نبی نے صحابہ دی اجازت نال اے بیٹی نو ہار واپس فرمایا سی، میرے نبی صلی اللہ علیہ وسلم فرما دے سن صحابیو اگر تہاڈی اجازت ہوے کیوں جو مال تہاڈا ہے حق
توڑا بندا ہے فدیا لے سکتے ہو چاہو تے پورا فدیا لے کے قیدی نو چھڈن دا تہاڈا حق بندا ہے اللہ نے تہانوں اختیار دیتا ہے جے تہاڈی اجازت ہوے اپنا حق موڑنے تے راضی ہو جاؤ میں اپنی بیٹی نو دی ماں دی نشانی موڑ دیواں میرے نبی صلی اللہ علیہ وسلم نے سن سیدہ زینب نو ہار واپس فرمایا ہے نا اے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دے داماد ابو العاص زینب دے شوہر زینب رضی اللہ تعالی عنہا دے گھر والے ابتدائے ایام نبوت اندر کافران نے بڑا زور لایا بڑا نوکس آیا کہ زینب نو طلاق دے دے مگر ابو العاص ہمیشہ انکار ہی کر دے رہے ہن موقع اے وی تے آیا نا ابو العاص دی اس فیل دی میرے نبی نے تعریف فرمائی نا ہن ابو العاص نے کہ جی رہائی دے وقت پیارے نبی صلی اللہ علیہ وسلم نال وعدہ کر لیا سی حضرت تہاڈی بیٹی زینب نو میں ہجرت دی اجازت دے دیاں گا سنانچہ ابو العاص مکے اندر جاندے نے جا کے زینب نو اجازت دے دیندے نے سیدہ زینب مکہ مکرمہ چو چل دیاں نے مدینہ منورہ اندر حضور دی خدمت اقدس اندر پہنچ جاندیاں نے سفر ہجرت اندر ہجرت دے سفر دے دوران اندر انہاں کافراں نو پتہ لگ گیا زینب جا رہی نے ہجرت کر کے جاندیاں نے رستے اندر ایک بے ایمان یہ حبار بن اسود کافر نے زینب نو نیزہ ماریا سی نا کہندے نے اسی نہیں جان دینا نبی دی بیٹی یعنی ہے تے ساڈے بندے دے گھر اندر ابو العاص غیر مسلم نا اجے تک کلمہ نہیں پڑیا او کافر نا او دے گھر اندر اسی نہیں جان دیاں گے نیزہ ماریا سی پیارے نبی دی بیٹی دا حمل ساقط ہو گیا انا للہ و انا الیہ راجعون میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی بیٹی سال بعد تڑپ تڑپ کر کے جانے جان آفرین دے سپرد فرمائی تھی لوگوں بات واضح کر دے جائیے میرے تیرے پیارے نبی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور لوگوں میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی بیٹی دا قاتل میرے نبی دی بیٹی نو شہید کرنے والا حبار بن اسود مکہ فتح ہویا اے دے بعد میرے نبی کوڑا کے معافی مانگ کے کلمہ پڑھ لیندا اے حضور نے بیٹی دے قاتل نو معاف فرما چھڑیا اپنی پیاری بیٹی سیدہ زینب نو شہید کرنے والے نو حضرت نے فرمایا جا تیرا اسلام قبول ہے جا تینوں گناہ دی معافی مل گئی ہے مگر میرے نبی فرماتے نے مینوں صدمہ تے حبار ضرور آ جاندا اے صدمہ میرا تازہ ہو جاندا اے نا مگر اللہ واسطے تینوں معاف جو کر چھڑیا اے نا اللہ اکبر اسے کر کے تے میرے نبی نے فرمایا سی نا یا افضل بناتی اسیبت فیا اے ہوئی تے میری بیٹی بڑی افضل ترین بیٹی ہے جنہیں میری خاطر تکلیفاں برداشت کی دیاں جنہیں میری خاطر بڑے دکھ سہے جنہیں میری خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں اے میری بیٹی افضل ترین بیٹی ہے ساریاں بیٹیاں نالوں زیادہ فضیلت والی زینب میرے نبی دی بیٹی سبحان اللہ موقع موقع دی بات ہے نا یعنی وقت اعتبار نال ایک وقت ہو جب ہی آ جاندا ہے نا ابو العاص اور اے دے ساتھی انہاں دا مال کدھر رستے اندر جناب مسلماناں دے قبضے اندر آ جاندا ہے اے آ کر کے جناب مگر ابو العاص نو پیارے نبی نال تعلق دی بنا تے صحابہ نے گرفتار نہ فرمایا اے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دا داماد اوتھو دوڑیا راتوں رات مدینے اندر پہنچیا سویر دی نماز شروع ہوئی ہے ادھروں پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیٹی زینب اے دی آواز میرے نبی دے کناں وچ نماز دے ویلے پہنچی کہندیاں نے انی قد اجرت ابو العاص ابن ربی میں ابو العاص ابن ربی نو ایویں پناہ دینی آں نا اللہ اکبر میری پناہ اندر موجود نے نا اے آواز اس وقت سنائی گئی جدوں میرے نبی اور مسلمان نماز اندر داخل ہو چکے سن نا میرے نبی نماز تو فارغ ہوئے حضور فرما دین لوگو کچھ جو کچھ میں سنیا ہے کیا تسی بھی سنیا ہے صحابہ عرض کر دینے جی یا رسول اللہ صلی اللہ علیہ
علیہ وسلم آپ نے فرمایا اما والذی نفسی بیدی ما علمت بشیء کان حتی سمیت منہ ما سمیت. فرمایا میرے نبی نے جیڑی میں کوئی چیز دے تو پہلے نہیں جاندا سا جو تہاڈے کناں نے نماز اندر گل سنی او گئی میرے کناں نے گل سنی مگر سن لو انہ یجیر علی المسلمین ادناہم. فرمایا مسلمان چو ادنا مسلمان بھی کسے نو پناہ دینے دا حق رکھدا ہے. واہ مسلمان دی ویلیو اتنی ہے مسلمان دا مقام اتنا زیادہ. فرمایا ادنا جا مسلمان وی پناہ دے سکدا ہے نا. پھر پیارے نبی صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی زینب دے گھر اندر چلے گئے. میرے نبی فرماندے ہیں ای بنیاتا اکرمی مسوا والا تو لگ رہنا ہے نا اے دے تو اے دے واسطے حلال نہیں ہے اے دی عزت ضرور کرنی ہے اے دا احترام ضرور کرنا ہے نا. حضرت فاطمہ عرض کر دیاں نے ہاں جناب حضرت جناب سیدہ زینب عرض کر دیاں نے میرے نبی دی بڑی بیٹی زینب عرض کر دیاں اللہ دے رسول اے تے اپنا مال واپس لینا ہے قافلے دا سامان واپس لینا ہے. میرے نبی اٹھ کر کے کھڑے ہو گئے حضور لوگاں اندر تقریر فرمائی سنو پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دا خطاب. میرے نبی تقریر فرما دیا کہتے ہیں او لوگو تسی جان دے ہو نا اس بندے نال ساڈا کیتا لگے نا اے وی تہانوں پتہ ہے نا کہ تہاڈے ہاتھوں نا دے قافلے دا مال جو لگ گیا ہے نا اے تے اللہ نے تہانوں امداد عطا فرمائی ہے اے اللہ دی طرفو داد الہی دے نا. میرے نبی فرما دے رہے لیکن وہ آنا احبو این یحسنو آن فرمایا وہ آنا احبو میں اس بات رو پسند کرنا ان تحسنو و تردو الیہ مالا غلذی لہو. فرمایا میں پسند کرنا کہ تسی او دیتے احسان ہی کر دیو تسی او دا مال واپس لٹا دیو و ان ابیتم فانتم احق بھی. اگر تسی میری گل نہ من لو اے مال دے زیادہ تسی حقدار ہو. اگر انکار بھی کر دیو گے تسی حقدار ہو تہاڈا مال ہے. اگر تسی احسان فرما دیو گے اے میری پسند تے عمل کرو گے سبحان اللہ. ہن لوگاں نے سارے دا سارا مال واپس ابو العاص نو موڑ چھڈیا ہے حتی کہ اونٹ دے یعنی نکیل والی رسی بھی واپس فرما چھڈی. واہ واہ صحابہ میرے نبی دی پسند دا خیال رکھ دے رہنا اللہ اکبر. ذرا ہر چیز ابو العاص دی واپس کر دیتی. ہن ابو العاص تے اس ویلے ہی متاثر ہو چکیا سی فوراً مکے اندر پہنچیا جا کے لوگاں نوں انہاں دیاں ضروریات والیاں چیزاں جڑیاں امانتاں رکھیاں ہوئیاں واپس کر دیندا ہے. قرض لیا ہویا واپس چکا دیندا ہے کلی چیز ادا فرما چکے. کہندے نے لوگو اے مکے والیو کسے نے میرے کولو قرض تے نہیں لینا. کہندے نے نہیں ابو العاص کہندے نے کوئی قرض کسے لینا ہوئے تے دسو. کہن لگے قرض قرض کوئی شے تہاڈے تو نہیں لینی بھائی تہاڈا میں کوئی دیندار تے نہیں ہاں کوئی ذرہ برابر چیز دا کوئی حق میرے وال کسے دا ہوئے بندہ حاضر ہے. سارے نے جدو برات دا اظہار فرمایا ابو العاص اسی ویلے کہنے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ. اے ہوئی تے چیز مینو کلمے تو روک رہی سی اسلام تو روک رہی سی کل نو تسی اے نہ آکھ دے پھرن کدھر اے نہ آکھ دے پھرو ابو العاص ساڈا مال لے کے چلا گیا ساڈا مال قسم کر کے لے گیا ساڈیاں امانتاں لے کے ٹر گیا ساڈا قرضہ لے کے دوڑ گیا اے گل کلو میرے آڑے ماں بندی پھرے. ایسے کر کے ابو العاص کلمہ پڑھ لیندے مدینہ منورہ اندر پہنچے. میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے اپنی بیٹی زینب نو ایتھے گھر اندر رخصت فرمایا مگر کچھ سالاں بعد سن 8 ہجری اندر میرے پاک
پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیٹی زینب دا انتقال ہو جائے انا للہ و انا الیہ راجعون. میرے پیارے نبی دی بیٹی زینب وچو اللہ نے ایک بیٹا میرے نبی دا نواسا او دا نام علی سی نا او عطا فرمایا, اور دوسری نواسی جناب سیدہ زینب دے بطن وچو اللہ نے حضرت زینب نو عطا فرمائی میرے نبی دی نواسی امامہ نامی بیٹی. اللہ اکبر. او لوگو میرے نبی دی او نواسی امامہ اینا جنوں میرے پاک پیغمبر نے اپنی گودی اندر لے کے نماز ادا فرمائی. واہ اتنی عظمت. میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ اکبر. مسلم شریف دی روایت, نسائی اندر بھی موجود, ابو داؤد اندر بھی روایت پڑھ کر کے آیا. میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ اکبر احب اہلی الیہ, میرے سارے اہل بیت وچوں سب تو مینوں زیادہ پیاری اے میری نواسی امامہ ہے. سبحان اللہ سبحان اللہ. میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دی دوسری بیٹی, باتاں لمبیاں نہ ہو جان. نبی دیاں بیٹیاں دا جو ذکر ہے نا, حضور صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں دا ذکر ہے خیر. سبحان اللہ. سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہ حضرت زینب نالو 3 سال بعد میرے نبی صلی اللہ علیہ وسلم دی عمر 33 برس دی ہوئی سیدہ رقیہ پیدا ہوئیاں. پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے رقیہ دا نکاح وی مکے اندر رہندیاں حضرت عثمان نال فرمائے. مکے اندر بات بڑی مشہور سی نا, لوگاں دیاں زباناں تے بات عام سی. کہندے سن آسلاں زوجینی راہما انسان رقیہ تو و زوجہ عثمان. لوگ آخدے سن اگر مکے دی زمین اندر سر زمین تے اگر انساناں وچوں سب تو زیادہ اچھا تے بہتر جوڑا ہے او میرے نبی دی دھی رقیہ تے او دے شوہر عثمان والا جوڑا ہے. واہ اتنی تعریفاں. اللہ اکبر. مکے دیاں گلیاں چ آوازاں اڑدیاں سن اتنے اچھے حضرت عثمان. غزوہ تبوک اندر 1000 اونٹ سنے سازو سامان میرے نبی دے سامنے چلدے اندر جمع فرمائے, 70 گھوڑے بھی جمع فرمائے سازو سامان سمیت. اللہ اکبر. اسے واسطے جناب دے تو علاوہ جناب نقدی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ میرے نبی دی خدمت اندر 1000 دینار پیش فرمائے. اے اتنا اچھا عثمان ہے نا میرے نبی آسمانا بننے ویکھ لگ گئے. مشکات اندر الفاظ غزوہ تبوک دے میدان اندر جو گلے دے اونٹ لد کے بعد اندر آئے میرے نبی نے اتروانے دے بعد فرمائے سن ما ذرا عثمان ما ملا بعد اليوم, اج دے بعد عثمان کوئی عمل بھی نہ کرے تے عثمان جنتی ہے. پیارے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایویں آسمان بنے ویکھی جا رہے نے انہاں درماں دینار اندر میرے نبی ایویں ہاتھ ماری جا رہے نے الٹ ولٹ فرمائی جا رہے نے میرے نبی اپنے اللہ بلے منہ کر کے آسمان وال ویکھ کے کہندے نے اللہ ویکھیا اے میرا عثمان, اللہ عمر دے وے عثمان, اللہ عثمان نال راضی ہو جا. اتنے تائی جبریل دے پران دی پر پرہاڑ سڑائی دیتی حضرت جبریل آکے کہنے اللہ دے نبی عثمان نو مبارکاں دے چھوڑو. اللہ نے فرمایا ہے ہر بندے دا حساب ہوئے گا مگر عثمان تو اللہ حساب نہیں لے گا. اللہ اے دے سیدہ رقیہ دے گھر والے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ حضرت علی فرماندے میں مسجد نبوی اندر حضرت عثمان دی 40 دن دے محاصرے دے بعد بھکھیاں تسیاں تے پیاسے مظلوم عثمان دی شہادت دی خبر آئی. حضرت علی نے فرمایا سی لوگو ہن تہاڈے تے ہمیشہ تباہی تباہی ہے.
اللہ اکبر. حضرت علی نے یہ بھی گل فرمائی انہاں لوگاں بلے جڑے عثمان دے مخالفین نے. حضرت علی نے فرمایا تھی من تبرعوا من دین عثمان فقد تبرعوا من الایمان. جڑا عثمان تو بزارے او تے اپنے ایمان تو ہی بزارے. جڑا عثمان نو چنگا نہیں لگدا, جنو عثمان چنگا نہیں لگدا اونوں تے گویا کہ دین ہی تے ایمان ہی چنگا نہیں لگدا. اللہ انہاں دا اتنا پیار آپس اندر اتنی محبت. اللہ اکبر. میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے انہیں حبشہ وال ہجرت کرنے والے بلے حضور نے نظراں اٹھائیاں سن. میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے بول ارشاد فرمائے سن. حضرت فرما دے نے صحابیو سب تو پہلا جوڑا راہ خدا اندر ہجرت کرنے والا میرے جناب میرے ابے ابراہیم تے میری ماں سارا دا اے دعا اللہ دی راہ اندر اللہ تو بعد ہجرت کرنے والا جوڑا میری دی رقیہ تے میرے داماد عثمان دا. واہ رضی اللہ تعالی اے وہی سیدہ رقیہ دیاں فضیلتاں. اللہ اکبر. دین دی خاطر سب تو پہلے ہجرت کر کے جان والا جوڑا سبحان اللہ. اللہ اکبر. میرے تیرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم ایک ویری جنگ تے جان لگے حضور فرما دے رہے عثمان یہ رقیہ بڑی بیمار ہے یہ دے علاج معالجے واسطے یہ دی تیمارداری کرن واسطے گھر رہو. اللہ اللہ اللہ. حضرت عثمان گھر آندے میرے نبی میدان بدر اندر میرے نبی نو اللہ نے فتح عطا فرمائی مگر بیٹی تے بیٹی ہے نا فوراً حضرت عثمان نو عرض کر دیا نے عثمان جاؤ چرستے تے کھڑے ہو کے ویکھ کر کے تے آؤ میرے ابے دا کی حال ہے کوئی خبر ہی لے کر کے آؤ مینو سکون ہو جائے. حضرت عثمان گئے واپس آ گئے فرما دے نے رقیہ کوئی خبر نہیں آئی کوئی بندہ ہوندا وکھاڑی نہیں دتا انیاں نے دوبارہ جاؤ. حضرت عثمان دوبارہ گئے ادھر رقیہ دعا کر دیاں نے ام کلثوم فاطمہ آمین آخریاں نے نا حضرت رقیہ اپنے ابے دا راہ تک دیا ہوئیاں ہمیشہ واسطے اکھاں بند کر گئیاں. میرے نبی صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے حضور بار بار اس تک والیاں بنے ویکھ دے نے مگر عثمان نظر نہ آئے. آخر ایک صحابی میرے نبی دیاں اس طرح بھی نظرانوں باپ گیا متلاشی نظرانوں سمجھ گیا کہندے نے اللہ دے رسول جنہاں نوں تسی تلاش فرما رہے ہو او تے عثمان اجے تواڈی دی رقیہ دی قبر تو واپس نہیں آئے. میرے پیارے نبی دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے حضور روندیاں روندیاں فرمان دلونی الا قبریا دلونی الا قبریا مینوں اودی قبر دا پتہ تے دسو. حضور جا کے سرہانے کھڑے ہو گئے حضرت دعا کردے نے آپ کہندے نے اللہ اے میری بیٹی بڑیاں فضیلتاں والی اللہ میں اس بیٹی نال راضی جدو تیرے کول آئی میں ایدے نال راضی ساں بڑیاں عبادتاں کرن والی میری بیٹی قرآن دیاں تلاوتاں کرنے والی بیٹی روزے رکھن والی سوم و سلات دی پابند میری بیٹی اللہ میں جو ایدے نال راضی ساں عرش والیا تو بھی راضی ہو جا. میرے نبی عرضاں لا رہے نے اللہ میری بیٹی نال راضی ہو اللہ میری بیٹی نال راضی ہو. اللہ کول دعاواں کردیاں کردیاں میرے نبی نے دعا والے ہاتھ ختم کیتے ادھرو ویکھیا تے ایک بندہ روندا نظر آیا درخت دی اوٹ والوں ڈھائی دیاں آوازاں آ رہی نے. حضرت نے ویکھیا تے عثمان انہاں دیاں ڈھائی نکل رہی نے آپ قریب ہو کے عثمان دے سر اتے ہاتھ رکھ لیندے نے. آپ فرماتے نے عثمان تو کیوں روئے عرض کردے نے اللہ دے رسول اج دے بعد کوئی اج نہیں آکھے گا کہ او بندہ جا رہا ہے جے دے گھر نبی محمد ہی دیئے. حضرت ایڈے پیارے رشتے جو ٹوٹ گئے میرے نبی نے نالے دلاسے دیتے نال
نے فرمایا عثمان تو تے گل کر رہے میرے کول ہن جبریل وحی لے کے آ گیا ہے اللہ دا پیغام سنا رہے ہے مینو اللہ دی طرف حکم ملیا ہے میں اپنی بیٹی ام کلثوم دا تیرے نال نکاح کر دیواں اللہ اللہ دی طرف یہ حکم مل گیا ہے اللہ اللہ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے ام کلثوم دا نکاح فرمایا حضرت جبریل نے آ کے خبراں دتیاں کہ اللہ نے میرے نبی دی بیٹی ام کلثوم دا عثمان نال نکاح آسمان پار کر چھوڑے اینا ہن ان دنوں اندر حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی بیٹی حفصہ بیوہ ہو گئیاں انہاں دے شوہر انتقال فرما گئے حفصہ دے گھر والے انتقال فرما گئے نا حضرت عمر ویکھ دے نے رقیہ وفات پا گئیاں نے حضرت عثمان نو رشتے دی ضرورت ہے حضرت عمر فرما دے نے جنا کے عثمان نو کہندے نے عثمان میں اپنی بیٹی حفصہ دا رشتہ دین واسطے تیار ہاں اگر قبول فرما لو کیوں جو عمر بھی جان دے نے عثمان جیسا بندہ نظر نہیں آندا عثمان جیسا چنگا انسان نظر نہیں آندا حضرت عمر بھی چاہتے نے میرے رشتے جڑ جان عثمان نال رضی اللہ تعالی عنہ مگر حضرت عثمان نے خاموشی دا اظہار فرمایا تھوڑا جا چپ جیا کر گئے حضرت عمر پیارے نبی دے سامنے اپنی ناراضگی دا اظہار فرمایا حضرت عثمان دی بے رخی دا تذکرہ فرمایا میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ عدل عثمان علی من هو خیر اللہ منہا و عدل علی من هو خیر اللہ من عثمان میرے نبی نے فرمایا عمر کیا میں تینوں حفصہ واسطے عثمان نالو بہتر شوہر دی طرف دلالت نہ کراں یعنی حضرت نے فرمایا حفصہ نو عثمان نالو بہتر شوہر ملے گا اور جناب اور ادھروں فرمایا میرے نبی صلی اللہ علیہ وسلم نے کہ حفصہ نو عثمان نالو بہتر شوہر ملے گا عثمان نو حفصہ نالو بہتر بیوی ملے گی دے بعد میرے نبی صلی اللہ علیہ وسلم دا نکاح حضرت حفصہ نال ہویا عثمان نالو کروڑوں تے اربوں درجہ زیادہ افضل ترین پیارے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حفصہ نو شوہر مل گئے اور میرے نبی صلی اللہ علیہ وسلم دی بیٹی ام کلثوم سبحان اللہ ام کلثوم میرے نبی دی بیٹی حضرت عثمان نو جی بہترین حفصہ نالو زیادہ بہتر بیوی مل گئی واہ سبحان اللہ سبحان اللہ میرے نبی دیاں جناب بیٹیاں حضور صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں حضور کی بیٹیاں دا ذکر سبحان اللہ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے جناب بات وضاحت نال ارشاد فرمائی کہ عثمان مینو اللہ نے حکم دیتا ہے اللہ دی طرفوں وہی آ گئی ہے میں تیرے نال اپنی بیٹی ام کلثوم دا نکاح کر دے حضور نے نکاح فرمایا اولاد نہیں ہوئی ہاں جی نو ہجری نو حضرت ام کلثوم دا انتقال ہو جاندا ہے میرے نبی فرماتے نے میرے کول ہن تے دھیاں ہی مک گئیاں عثمان اور دھیاں ہوندیاں میں جکے بعد دیگرے تیرے نکاح اندر دیندا جاندا او لوگو صحیح بخاری اندر روایت موجود حضرت انس بن مالک رضی اللہ تعالی روایت کردے نے کہ پیارے نبی کویری ام کلثوم دی قبر تے بیٹھ گئے ویکھیا حضور دیاں دونوں اکھاں وچوں پانی چل رہا سی میرے نبی دونوں اکھاں چ رو رہے سن اللہ اکبر اے میرے نبی دیاں بیٹیاں صلی اللہ علیہ وسلم اے دے بعد میرے نبی نو اللہ کریم نے نبوت دے پہلے سال اندر یعنی پیارے نبی 40 سالاں دے ہوئے یا 41 سالویں دے 41ویں سال دے شروع اندر میرے نبی نو اللہ نے سیدہ فاطمہ عطا فرمائیاں رضی اللہ تعالی عنہ
فاطمہ نے اعلان نبوت دے بعد نبی دے گھرانے اندر اکھا کھولیاں سیدہ فاطمہ دی تربیت انجے پاک جویں مربی محسن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تربیت پاک اللہ دے پیارے نبی نے تربیت فرمائی. حضرت فرماتے ہیں فاطمہ بیٹی سبحان اللہ نال زبان کھولی دیئے, لا الہ الا اللہ نال زبان کھولی دیئے, الحمدللہ نال اللہ دے شکریہ ادا فرمائی دے نے میرے نبی نے تربیت فرمائی. سیدہ فاطمہ 5 سالاں دیاں ہویاں. ادھروں حضرت عبداللہ ابن مسعود فرماندے نے میں غلامی چو آزاد ہو کر کے آیا, چھوٹے جے قد والے صحابی حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی فرماندے نے کعبے اندر میں پہنچیا, اوتھے میرے نبی سجدے اندر پئے ہوئے, حضرت دی گردن تے اٹھدی اوجری رکھی ہوئی ہے, میرے نبی سر سجدیوں نہیں چاہ حضور, سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی, میرے نبی صداواں بلند فرما رہے نے. ادھرو حضرت عبداللہ کہندے میں تے غلامی دی زندگی بسر کرن والا چھوٹے جے جسم والا صحابی حوصلہ نہیں نہ پوے کہ میں کیویں اوجری اتار کے پراں سٹاں, مینوں کافر کدھر آن کے صداواں نہ دین لگ جان. کہندے نے میں تے دوڑ پیا حضرت دے گھر ونے دوڑیا جا رہے ہیں, کسے بندے نو ہی بلا کر کے لے آواں. حضرت عبداللہ فرما دین اگو مینو سیدہ فاطمہ مل گئیاں, 5 سالاں دیاں یا 6 سالاں دیاں سیدہ فاطمہ دوڑ کر کے آئیاں, اوجری اتار کے پراں سٹ دیاں نے, آسمان بلنے ہاتھ بلند کر دینیاں نے, کہندیاں نے اللہ ہم قتل ہم بدادا, اللہ جنہ میرے ابے ستا ہے انہوں تباہ و برباد کر دے. میرے نبی نے جلدی نال ہاتھ پھد لے, آپ فرما دے نے بیٹی فاطمہ بد دعا نہ کرے, تیری بد دعا اللہ دے عرش نال جا لگی ہے, دعا کر اللہ انہوں ہدایت عطا فرما دے وے. میرے نبی صلی اللہ علیہ وسلم ویکھدے نے حضور دیاں بیٹیاں میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نو جدوں یہ حضور نو ایویں اٹھا کر کے لیاندیاں نے, زخمی زخمی میرے نبی نو اٹھا کے گھرے لیاندیاں نے, لوگ پتھر مار دے نے, حضور آکھدے نے لوگ میں تہانوں جہنم دی اگ تو روکنا چاہنا مگر لوگ گل نہیں سن دے. حضرت دیاں بیٹیاں میرے نبی دے منہ وچ پانی پاندیاں نے, چہرے تے چھٹے مار دیاں نے, حضرت اکھاں کھول دے نے. سیدہ فاطمہ چھوٹی بیٹی سی نا بڑا زیادہ صدمہ تے درد, کہندیاں نے ابو تسی ان لوگاں نو کی آکھدے ہو جو تہانوں پتھر مار دے نے. حضرت فرماندے نے بیٹیو آکھنا میں کیے, میں تے انہاں نو جہنم دی اگ تو بچانا چاہنا, انہاں نو اللہ دی توحید سنانا. کہندیاں نے ابو سانو سنا لیا کرو, سانو جو آکھو گے اوویں من لواں گیاں, مگر انہاں نو تسی او جواب کردے کیوں ہو جو تہانوں پتھر مار دے نے. حضور فرما دے نے دیو تہاڈے بابے دیاں مجبوریاں بن گئیاں, اللہ دے دین دی تبلیغ تو بعد نہیں رہ سکدا. میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ دلاسے دیندے نے, کہندے نے بیٹی عقبہ بن موئی عقبہ بن موئے تینا جڑا کافر انہیں میرے جناب گردن تے اوجری سٹی ہے نا, انہیں مینو پریشان کیتا ہے نا, اللہ اللہ ہن بیٹی دعا کر اللہ انہوں ہدایت ہی دے دے وے. میرے نبی دعاواں کروا رہے نے اپنی بیٹیاں نو, آخر نے بیٹی او اے اللہ دے دین دا فریضہ ہے جو میں پورا کرنا ہے. ایک دن میرے پیارے نبی دی بیٹی حضرت فاطمہ بیمار ہو گئیاں, پیارے نبی صلی اللہ علیہ وسلم حال حوال جا کے پوچھتے نے, کہندیاں نے ابو تکلیف بڑی ہے, نال کہندیاں نے ابو جان گھر اندر کھان دی بھی کوئی چیز موجود نہیں ہے. میرے پاک نبی نے فرمایا یا بلیت انا ترضی انک سی یہ داتو عنساء العالمین.
اے بیٹی تو راضی نہیں ہے اس بات نو پسند نہیں کر دی کہ تو سارے جان دیاں عورتاں دی سردار اللہ نے تینو بنایا فاطمہ سننا فاطمہ میں نہیں کرن جان دیا سن اس ویلے کہنی نے قالت یا باتی فعین مریم مبنت مبنت عمران ابو پھر مریم عمران دی جناب بیٹی مریم کدھر گئیاں اونا دا کی ہویا آپ نے فرمایا اپنے زمانے دے جیاں عورتاں دی او سردار تو اپنے زمانے دیاں عورتاں دی سردار سبحان اللہ سبحان اللہ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دے بارے اندر اللہ اکبر فرمایا پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے کہ فاطمہ تو اور تیرا شوہر اے تے اللہ نے سرداریاں تینو عورتاں دی سرداری عطا فرمائی تیرے شوہر علی نو او دنیا تے آخرت اندر علی تے سرداری سردار ہے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی بیوی حضرت فاطمہ فرماندی حضرت عائشہ فرمادیاں نے فاطمہ دے بارے اندر حضرت عائشہ دے بیان سن لو فرمادیاں نے فاطمہ نالو ود کر کے پیارے نبی نال گلاں باتاں اندر اور کوئی مشابت نہیں رکھن والا سی سنجی اور نال امی فرمادیاں نے مارا ای تو احدن کان اصدق لہجت من فاطمہ حضرت عائشہ فرمادیاں نے فاطمہ نالو زیادہ سچ بولنے والا میں کدی اج تائی نہیں ویکھیا اور نال حضرت عائشہ فرماندیاں نے مگر او بندہ کہ جن نے فاطمہ نو جنیا کی مطلب محمد دی جائی محمد دا جایا بلا کیویں جھوٹ بول سکدا ہے او سچا نہ ہوئے تے اور کی ہوئے حضرت عائشہ فرماندیاں نے رضی اللہ تعالی عنہ ایک عورتاں نے سوال کیتا کہ پوچھدیاں نے اے بی بی عائشہ اللہ دے پیارے نبی نو ساریاں عورتاں لو زیادہ پیاری کون سن حضرت عائشہ فرمایا فاطمہ مردہ مچو سارے نالو زیادہ پیارے کون سن حضور نے حضرت عائشہ فرما دیا نے او شوہر فاطمہ یعنی حضرت علی رضی اللہ تعالی نال امی عائشہ فرما دیا علی تے بڑے صفام سن بڑے قوام سن یعنی بڑے روزے رکھن والے بڑے رب دیاں عبادتاں کرن والے اونا دا پیار آپس اندر کنا اونا دی محبت آپس اندر کنی ہاں جی حضرت فاطمہ دے بطن وچو اللہ کریم نے ام کلثوم نامی بیٹی عطا فرمائیاں حضرت ام کلثوم دا نکاح حضرت عمر رضی اللہ تعالی نال ہویا اینا دا کنا پیار کنی محبت آپس اندر شیر و شکر سن قرآن کہندا روحا ماؤ بینہم مگر انہاں لوگاں دے اسی کوئی حامی نہیں نہ ان لوگاں نال ساڈا تعلق نہ ان لوگاں دا اسلام نال تعلق ہے جڑے آپس اندر صحابہ دا انتشار اور اختلاف کوڑا بنا کے جھوٹ بول کے لوگاں دے سامنے بیان کر دے رہے اسلامی تاریخ نو مسخ کر دے نے ساڈا ان لوگاں نال ذرہ برابر واسطہ نہیں اور ان لوگاں دا دین نال ایک ذرہ برابر تعلق نہیں جڑے بندے اس قدر برائی دا ارتکاب کردے نے اور اس قدر اے صحابہ دے خلاف زہر اگلدے نے اے آپس اندر بڑے شیر و شکر قرآن کہندا روحا ماؤ بینہم آپس اندر ایک دوسرے دے محبوب اور پیارے سن اس کر کے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں دے بارے اندر حضور کی بیٹیاں صلی اللہ علیہ وسلم بات تے اجے جاری سی مگر وقت مکمل ہو گیا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. I mean.